الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله قال الله تبارك وتعالى أعوذ بالله من الشيطان الرجيم إنا نحن نزلنا الذكر وإنا له لحافظون وقال النبي صلى الله عليه وسلم إن الله يرفع بهذا الكتاب أقواما ويضع بها آخرين أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. اللهم رب زدني علما اللهم رب زدنا عملا اللهم أحسن عاقبتنا في الأمور كلها وأجرنا من خزي الدنيا وعذاب الآخرة. رب اغفر وارحم وأنت خير الراحمين. حمد و ثنا، کبریائی، بڑائی، یکتائی، تنہائی، بادشاہی، ہر قسم کی بڑیائی اللہ احکم الحاکمین، رب العالمین، ارحم الراحمین دی ذات پاک واسطے ہے جو اس کائنات کا خالق ہے، مالک ہے، داتا ہے، گنج بخش ہے، غریب نواز ہے، غوث اعظم ہے، دستگیر ہے. اور درود و سلام سیدنا سید الاولین والآخرین، امام الانبیاء والمرسلین، امام الحرمین والقبلتین، سید الثقلین، امام اعظم، امام کائنات، امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ. وعلیکم السلام. کل کائنات کے سردار، میرے اور تہاڈے دلاں دی بہار جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات پاک پر رحمت اور بخشش کی دعا، آل رسول، اہل بیت، اصحاب رسول، تابعین اعظام، تبع تابعین اکرام، اولیاء اکرام، بزرگان دین رحمہ اللہ اجمعین واسطے ہے. حضرات سامعین اور معززات، محترمات، اسلامی روحانی ماؤں اور بہنوں، میں جو آیت کریمہ تلاوت کیتی ہے، اللہ پاک فرما رہے ہیں بے شک اسی اس قرآن کو نازل کیتا ہے اور بے شک اسی خود ایدی حفاظت کرنے والے ہیں. اور نبی اکرم جناب محمد رسول اللہ
صلی اللہ علیہ وسلم تسلیما کثیرا دی ایک حدیث مبارکہ میں تواڈے سامنے تلاوت کیتی ہے، جہدے اندر آپ ارشاد فرما رہے ہیں کہ بے شک اللہ تبارک و تعالی اس کتاب قرآن مجید کے ذریعے بہت ساریاں قوماں کو عروج دیتا ہے، رفعت دیتا ہے، بلندی دیتا ہے، اور اس کتاب کو پسے پشت ڈالنے دی وجہ تو، عمل نہ کرنے دی وجہ تو، ایدی نافرمانی کرنے دی وجہ تو، ایدی گستاخی کرنے دی وجہ تو بہت ساریاں قوماں کو پیچھے کر دیتا ہے، برباد کر دیتا ہے، ہلاک کر دیتا ہے۔ برادران اسلام، وعلیکم السلام ورحمۃ اللہ، جدوں تو اللہ تبارک و تعالیٰ نے قرآن مجید فرقان حمید اپنے پیغمبر صلی اللہ علیہ وسلم تے نازل کیتا ہے، تد تو اج تک یہود و نصارہ اور مشرکین اور دیگر ایسی اقوام جو اسلام کی دشمنی رکھنے والیاں نے، انہوں نے ایدی تکذیب بھی کیتی ہے، ایدی تردید بھی کیتی ہے، اور ایدی گستاخی کرنے دیاں بھی کوششاں کیتیاں نے۔ وہ ہمیشہ تو یہ چاہتے رہے کہ قرآن دی دعوت کسی طریقے دے نال رک جائے، اور قرآن دی دعوت نو کسی بھی طریقے دے نال اسی بند کر دئیے۔ قرآن لوگ سنن نہ، قرآن سنانے والے دنیا تو ختم ہو جان، سکھانے والے ختم ہو جان۔ یہ ایک انقلابی کتاب ہے۔ جدوں بھی کفار دا زور جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم تے نہیں چلیا، آپ دے اصحاب تے نہیں چلیا، آپ دے احمدیاں تے نہیں چلیا، تو انہوں نے بدبختاں نے پہلا وار نبی پاک دی ذات تے کیتا، آپ دے اصحاب تے کیتا، انہوں نے ڈرایا، ماریا، دھمکایا، ہر طرح دی کوشش انہوں نے کیتی۔ جدوں یہ نہیں چل سکیا بس انہوں دا، تو پھر انہوں نے اس کتاب نو، کہ جو مسلمان کتاب لے کے بیٹھے نے، اس کتاب نو انہوں نے برا بھلا کہنا شروع کر دیا کہ جو تسی پڑھتے ہیں ٹھیک نہیں ہے، یہ اپنے کو ہی بنایا ہے، یہ مجنوں ہے، دیوانہ ہے، شاعر ہے، یہ تے ایک ڈرونے خواب دیاں باتاں نے جڑیاں رسول اکرم صلی اللہ علیہ وسلم نعوذ باللہ کردے ہیں۔ کوئی انہوں نے ایسا مورچہ نہیں چھوڑیا جتوں انہوں نے اس کتاب سے، اور اس کتاب جس سے نازل کیتی گئی ساڑھے پیغمبر تے، انہوں نے الزامات نہ لگائے گئے، تردید تکذیب کرنے دا نئے تو نیا بہانہ انہوں نے تلاش کیا۔ قرآن پاک کو اگر پوچھا جائے کہ اے قرآن تو بول کے دس، تیرے اوپر اور جس دے اوپر تینوں اتاریا گیا وہ دے اوپر لوگوں نے کیا الزامات لگائے، تو قرآن بہت وضاحت دے نال ہر پارے دے اندر ان لوگوں کا تعارف کرواتا ہے کہ ہاں انہاں لوگوں نے مجھے جھٹلایا، انہاں نے اے بات کیتی، فلاں موقع تے انہاں نے اے بات کیتی ہے، اور یہ تے اللہ کی طرفوں نازل ہونے کا انکار کر دے۔ تورات، زبور، انجیل، یہ تینوں آسمانی کتاباں نے، اور اسی ان تینوں کتاباں دے اوپر ایمان رکھتے ہیں۔ وعلیکم السلام۔ اسی ان تینوں کتاباں کو اللہ کی طرفوں نازل کرتا اور سچیاں کتاباں مانتے ہیں، اور اللہ تبارک و تعالیٰ نے جنہ نبیوں کے اوپر اتاریاں نے وہ بھی سچ اور برحق نے۔ اسی انہوں نے منتے ہیں لیکن وہ سانوں نہیں منتے۔ تو اللہ تبارک و تعالیٰ نے سورۃ الانبیاء کے اندر کفار دی ایک بات کا تذکرہ فرمایا۔ اللہ پاک فرماندے نے ایک کافر جڑے نے یہ بات کہتے ہیں کہ یہ ڈرونے خواب نے یا خود ہی کڑیاں ہوئی کچھ باتاں نے، یہ اللہ کی طرفوں نازل کیتا ہوا کلام نہیں ہے۔ تو یہ پھر اللہ تبارک و تعالیٰ نے بہت مقامات کے جواب بھی دیتا کہ تنزیل من رب العالمین، یہ تے نازل کیتا گیا ہے جڑا دونوں جہانوں کا پالنے والا ہے۔ اور بہت مقامات تے جتھے اللہ تبارک و تعالیٰ نے ان کافروں کو جواب دیتا۔
آئیے جو قرآن پاک کے اوپر اعتراضات ہوئے، قرآن خود بول کے کہتا ہے کہ میرے اوپر فلاں فلاں نے اعتراض کیتے۔ جدوں تو 9/11 کا واقعہ پیش ہے، یعنی کہ ورلڈ ٹریڈ سینٹر امریکہ کا جدوں تو وہ ٹھایا گیا، اس تو ہن تک اسلام قبول کرنے کی شرح کے اندر بہت اضافہ ہے۔ وہ تو پہلا یہ نہیں سی ہے، اتنا اسلام عام نہیں سی، لوگ بہت ایسا بستیاں اور ایسے خطے دنیا کے اوپر سی جنہوں کو پتہ ہی نہیں کہ اسلام کیا ہے۔ بس وہ 9/11 کے واقعہ تو بعد مسلمان، اسلام، قرآن، دہشت گرد، محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ایک چرچا ہوا دنیا کے اوپر، اور دنیا نے بجائے نفرت کرنے دے قریب آنا شروع کر دیتا کہ دیکھیے تو صحیح یہ ہے کیا، اینی نفرت، اینے برے لوگ، وہ جنگلی درندے، وہ فلاں فلاں، ایسا ایک سکیچ پیش کیا گیا۔ لوگ مجبور ہو گئے قریب پہ آ کے دیکھو نا وہ ہے کون نے، کتاب کیا ہے۔ وہ تو بعد جتنا قرآن پاک عربی زبان اور اردو اور فارسی یہ تو علاوہ جنہ قرآن شائع ہوا ہے تاریخ دے اندر دی مثال نہیں ہے، تاریخ دے اندر یعنی مسلمانوں کی 1400 سالہ تاریخ دے اندر اینا قرآن پاک کو انگریزی اور دوسری زبانوں دے اندر نہیں ترجمہ کر کے شائع کیتا گیا جنہ انہوں نے پراپیگنڈے تو بعد شائع کیتا گیا۔ بدلہ لین لئی انہوں نے وہی حربہ آزمایا جڑا پہلے کرتے ہیں۔ ادو قرآن صحیفے دے اندر نہیں سی ہے، قرآن جگہ جگہ تے درختوں کے پتیاں دے اوپر فلاں جگہ تے فلاں جگہ تے لوگوں کے سینیاں دے اندر، حضرت عثمان غنی، دیگر اصحاب کرام، خبیب بن کعب، عبداللہ بن مسعود، انہوں کی زبان کے اوپر قرآن ہے۔ پھر ایک مصحف کے اندر آیا تو ان بدبختہ نے پھر گستاخی کرنی شروع کر دی تھی۔ بہرحال اللہ تبارک و تعالیٰ نے قرآن پاک کے اندر، قرآن خود کہتا ہے کہ فلاں فلاں موقع تے انہوں نے میری گستاخی کی، میرے جواب اس طرح ملا ہے۔ تو چند دن پہلے ہی سویڈن کے اندر جو واقعہ پیش آیا، اعلانات کیتے گئے کہ فلاں جگہ کے اوپر ریفریشمنٹ کا انتظام ہے، فلاں جگہ کے اوپر جناب اجتماع ہے، جلسہ ہے، تماشا ہے، تو لوگ جمع ہو گئے تو ان بدبختہ نے قرآن پاک کو جلایا، نعوذ باللہ، اور قرآن پاک کو جلا کے مسلمان جڑے دنیا دے ہر خطے دے اندر موجود نے انہوں نے دلوں دے اندر پریشانی، تکلیف دی ایک کیفیت پیدا کی۔ کدی سنا ہے کسی مسلمان نے تورات دی گستاخی کی ہوئے، انجیل دی گستاخی کی ہوئے، زبور دی گستاخی کی ہوئے؟ کیوں نہیں؟ سانو قرآن تعلیم ہی یہ دیتا ہے کہ تسی پہلیاں کتاباں تے ایمان لے کے آنا ہے، پہلیاں کتاباں کو اپنے ایمان کا حصہ بنانا ہے، تاں تانوں مسلمان منیا جائے گا، تاں میں تانوں اپنے بنانا ہے۔ قرآن پاک شروع ہی تو ہوتا ہے کہ پہلیاں کتاباں تے ایمان لے کے آنا ہے۔ آئیے قرآن پاک خود بول کے کہتا ہے اے بدبخت سویڈن دے یہودی، عیسائی، قرآن دشمن، لعنتی کردار اس ممبر دے اوپر کھڑے ہو کے اخلاق کے دائرے دے اندر میں جتنے بھی الفاظ بول سکتا وہ گندے لوگ، وہ معاشرے دے کٹیا ترین افراد، وہ اللہ دی زمین دے اوپر ایک بدترین گروہ جنہوں نے قرآن پاک کو اعلان کر کے اور پرے مجمع دے اندر جلایا۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، بل قالوا اضغاث احلام بل افترا، بلکہ کافر لوگوں نے قرآن پاک تے اعتراض کیتا ہے، تے پریشان لوگوں دے خواب نے جنہوں مسلمان بیان کر رہے ہیں، مسلمانہ دا نبی بیان کر رہے ہیں۔ ادھر تو بعد انہوں نے اگلا اعتراض کیتا ہے قرآن پاک نے، بل قالوا اضغاث احلام بل افتراہ بل هو شاعر، یہ تے پریشان لوگوں دے خواب نظر آندے نے، یا انہوں نے کہہ دیتا ہے کہ شاعر دا کلام ہے، جڑا بڑا منفرد شعر و شاعری دا ذوق رکھنے والا بندہ ہے، وہ دا یہ پڑھیا ہوا کلام ہے، بنایا ہوا کلام ہے۔ پھر اللہ تبارک و تعالیٰ فرماندے نے کتے انہوں نے
قرآن بول کے کہتا ہے کہ انہوں نے میرا مذاق اڑایا کن الفاظ کے اندر وَلَقَدْ مَكَّنَّاهُمْ فِي مَاءٍ مَكَّنَّاهُمْ فِيهِ وَجَعَلْنَا لَهُمْ سَمْعًا وَأَبْصَارًا وَأَفْئِدَةً اللہ پاک فرماتے ہیں اسی انہوں نے قدرت دیتی کہ دے اوپر دیکھنے دے اوپر اسی انہوں نے قدرت دیتی سمجھنے دے اوپر اسی انہوں نے قدرت دیتی سننے دے اوپر اسی قدرت دیتی دل دی جڑا سوچ کے جناب والا معاملات نو طے کردا ہے لیکن اللہ پاک فرماتے ہیں فما اغنا عنہم سمعهم ولا ابصارهم ولا افئدتهم اللہ فرماتے ہیں انہوں نے نہ اپنے کنا دے کولوں کم لیا نہ اکھاں دے کولوں کم لیا نہ دل دے کولوں کم لیا کیتا کی ہے ولا افئدتهم من شيء اذ كانوا يجحدون بآيات اللہ اللہ پاک فرماتے ہیں انہاں بدبختاں نے میری آیات دا انکار کرنا شروع کر دیتا وحاق بهم تے انہاں نے جو اللہ نے انہاں واسطے جڑا قرآن دا انکار کرنے والا ہے جڑا او دے واسطے عذاب تیار کیتا ہے انہاں نے او دا بھی مذاق اڑانا شروع کر دیتا ہے ماں کانوا بہ یستہزئون تے ٹھٹھا کیوں مذاق کرنا شروع کر دیتا ہے قرآن پاک نو پھر قرآن بول کے کہندا ہے جدو سارے حربے ازما لے نا قرآن ایک شاعر کا کلام ہے نعوذ باللہ قرآن تے ایک پریشان لوگوں نے خواب نے قرآن تے جناب اے اللہ دی طرفوں نہیں نازل کیتا گیا تو پھر اگلا انہوں نے سٹیپ پہ اٹھایا کہ قرآن کسی نو سونا نہیں نہ دو کسی نو پڑھا نہیں نہ دو یہ کہنے لگے وقال الذین کفروا لا تسمعوا لهذا القرآن کافرہ نے کہنا شروع کر دیتا اے قرآن سنا ہی نہ کہندے نہیں یہ جادو ہے جڑا سنتا ہے وہ ایسے کتاب کا ہو جاتا ہے تسی قرآن سننا ہی چھوڑ دیو تے وَالْغَوْ فِيهِ لَعَلَّكُمْ تَغْلِبُونَ جدو قرآن پڑھیا جائے تے شور مچانا شروع کر دیو قرآن پڑھیا جائے گستاخانہ الفاظ استعمال کرنا شروع کر دیو قرآن پڑھیا جائے تے اپنے کلام پیش کرنے شروع کر دیو قرآن نہیں پڑھنا قرآن نہیں سننا قرآن تو دور ہو جانا ہے وَالْغَوْ فِيهِ لَعَلَّكُمْ تَغْلِبُونَ تاکہ تسی غالب ہو جاؤ قرآن دا مذاق اڑا کے ادھر نبی پاک تلاوت کرنے ادھر ابو بکر عمر عثمان غنی ایک قرآن پڑھن تے قرآن دا مذاق اڑاؤ کادے لیے اڑانا ہے اس لیے اڑانا ہے کہ جدوں انہاں دی اکثریت بڑھ جائے گی تو پھر ایک قرآن دے قریب آن گے جماعت بڑھے گی جدہ جدہ سنن گے اودا ایک قرآن دے قریب ہوندے جان گے تو تواڈے واسطے ضروری ہے تسی قرآن سنو ہی نہ اور صحیح بخاری دے اندر یہ واقعہ موجود ہے رسول اکرم صلی اللہ علیہ وسلم تہجد دے وقت بیت اللہ شریف کے اندر قرآن پاک پڑھتے پے نے اور نبی اکرم صلی اللہ علیہ وسلم تلاوت کر رہے اور کعبۃ اللہ دی دیوار دے قریب نا ابو جہل آیا قطبہ آیا ولید آیا یہ تینوں چھپ کے قرآن سنتے پے نے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا اور جدو سنتے پے نے قرآن سنتے جدوں آواز آ رہی ہے ادھر قریب ہونے دی کوشش کر رہے ہیں اور جدوں قریب ہوندے گئے تو تینوں دے سر آپس دے اندر ٹکرا گئے جدوں ٹکرائے نا تو تینوں ہی بول اٹھے کہ آپا کتھے تو کتھے ہو کہندا تو کدھر آیا ہو کہندا میں بھی بس غلطی دے نال ادھر کام آیا سی بس ادا آیا تے میں اتنے آ کے بیٹھ گیا ادھروں تلاوت ہو رہی سی میں کہا سنی لئیے کی اللہ پاک اس کتاب دے اندر فرما رہے ہیں اچھا تینوں کہنے لگے سارا دن تے اپنی لڑائی اس بات دے اوپر گزرتی ہے جناب سارا دن تے اسے کام سے گزرتا ہے روکنا ہے ہٹانا ہے بلال نو مارنا ہے سمیہ نو مارنا ہے زبیرہ نو مارنا ہے تے آپ ہی یہ شروع کر دیتا کام تینوں نے کعبہ دی دیوار کو ہاتھ لگا کے وعدہ کیتا کہ ہن سننا ہن نہیں دوبارہ سنیں گے تو اگلا دن ہویا تو رات نو ابو جہل کہنے لگا کیوں نہ ہوئے انہاں دونوں نے تے وعدہ کیتا ہے ایتھے کعبے دے اندر بیٹھ کے وعدہ کیتا ہے وہ تینوں نے تے اپنا دونوں نے تے وعدہ توڑنا نہیں اس لیے میں ہی چلو چلا جانا سننے واسطے بےتاب ہو گیا نا قرآن سننے لی تو پھر واپس آیا جدوں یہ واپس آیا تھوڑی دیر گزری تو تینوں دے سر پھر ٹکرا گئے انہوں نے کہا میں سمجھا سی کہ تو نہیں آئے گا انہوں نے کہا میں کیا سی تو نہیں ہونا آپ تین نہیں آگے پھر تینوں نے اتنے کھڑے ہو کے وعدہ کیتا کہ آپ دوبارہ اس کتاب کو سننا نہیں سننا تو پھر جدو اگلی رات ہوئی تینوں اٹھ کے اپنے بستر کے اوپر بیٹھ گئے کہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیت اللہ شریف کے ذہن سے اندر پہنچ چکے ہوں گے اور جا کے قرآن سنیے تینوں دے ذہن کے اندر یہی خیال آیا کہ اسی اسلام دے بڑے دشمن لیکن قرآن سننے میں دل بڑا کرتا ہے سکون بڑا ہوتا ہے
क्यों ना फिर जाके सुनिए। तीनों ने वही मुआहिदा दोहराया कि वो भी नहीं आया होना। अबू जहल कहने लगा उतबा नहीं आया होना, वलीद कहने लगा कि उतबा नहीं आएगा, अबू जहल नहीं आएगा। तीनों दे सर ऐसे तरह हौली हौली जो दीवार के करीब आए होंदियां होंदियां फिर टकरा गए। तो तीनों ने फिर आपस के अंदर वही गुफ्तगू दोहराया, यानी कि इन्हों ने आपस के अंदर कहा कि कुरान को सुनना नहीं है, लेकिन कुरान ऐसी किताब है सुनने से मजबूर हो जाते, और ऐसे लिए कहते सी कुरान ना सुनियो तुहाडे ऊपर जादू हो जाना है। और अल्लाह पाक फरमा रहे ने वक़ाल अल्लज़ीना कफ़रू ला तस्मऊ लिहाज़ल कुरआनि वल्गौ फीहि लअल्लकुम तग़लिबून। अल्लाह पाक फरमाते ने लोग कहते ने कुरान ना सुनो, जे कुरान सुने तो तुसी जनाबे वाला की होगे, मगलूब हो जाओगे, गालिब नहीं होगे, अक्सरियत बढ़ती चली जाएगी। लेकिन कुरान के इस्लाम दुश्मनों ने भी सुने हैं और दिल लगी दे नाल सुने हैं, सकीनत हासिल की है कुरान तो। और अज दा काफर भी कुरान दी जनाब मंजिलत की वजह तो, ये जनाब ज्यादा कारी होने की वजह तो, और ये पढ़ाई की वजह तो, और ये तराजम ज्यादा शाया होने की वजह तो अज भी परेशान है कि असीं जिद्दां जिद्दां इहदी दावत नूं रोकने की कोशिश कर रहे हैं, ये बढ़ती चली जा रही है। और इन बदबख्तां ने क्या नहीं कोशिश की थी, और गुमानता नामों के कैदियों के कोलों कुरान पाक छीन के इन बदबख्तां ने उहदे नाल इस्तंजा भी किया है। इन बदबख्तां ने खाना खा के टिश्यू की तरह कुरान पाक के नाल अपने हाथ भी साफ किए ने। इन बदबख्तां ने कुरान पाक के उराग फाड़ फाड़ के जनाब नदियां दे अंदर और गटरां दे अंदर और लैटरीना के अंदर बहाया है, मुजाहिदीन को तकलीफ दी है, कुरान पाक के नाल यह सलूक किया है। वजह क्या है? इसी किताब की वजह तो असीं मार खा रहे हैं, इसी किताब की वजह तो जनाबे वाला ये अगे आके साढ़े खड़े हो जाते। असीं तनख्वाह वास्ते लड़ते हैं, लेकिन ये बगैर तनख्वाह तो इसे कुरान की सरबुलंदी के वास्ते दिन रात एक किते हुए फ्री जनाबे वाला तालीम दिंदे, फ्री लड़ाइयां करते पे ने साडे नाल इसे कुरान दे, यानी कि उन्होंने हर हरबा आजमाया कुरान पाक को मगलूब करने वास्ते। लेकिन अल्लाह पाक फरमाते ने इन्ना नहनु नज़्ज़लना ज़िक्रा व इन्ना लहु लहाफ़िज़ून। आइए ना अल्लाह तबारक व तआला फरमाते ने मेरा कुरान एक ऐसी किताब है जिन कोई भी अपने को नहीं बना सकता। अल्लाह पाक फरमाते ने वमा काना हाज़ल कुरान यफ्तरा मिन दुनिल्लाहि वलाकिन तस्दीक़ल्लज़ी बैना यदैहि व तफ़सीलल किताबि ला रैब फ़ीहि मिन रब्बिल आलमीन। अल्लाह पाक फरमाते ने कुरान की शान नहीं है कि कुरान आप ही किसी के ऊपर नाज़िल किया जाए। कुरान ते मैं रब रहमान नाज़िल करना नज़ला बिहिर रूहिल अमीन अला क़ल्बिका लितकूना मिनल मुंदिरीन। अल्लाह पाक फरमाते ने कुरान पाक जो मैं नाज़िल करदा मैं सब तो पहले जिब्राइल अमीन अपने कोले बुलाना, मैं कुरान सुनाना, कुरान दिना। जो जिब्राइल अमीन कुरान सुनते ने नबी अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने इरशाद फरमाया वही दे वज़न की वजह तो सैयदना जिब्राइल अमीन बेहोश हो जाते ने। सैयदना जिब्राइल अमीन होश आंदा है तो फिर कुरान लैके जनाब वाला आसमान तो नीचे नाज़िल होते ने। ये है कुरान नज़ला बिहिर रूहिल अमीन। अल्लाह पाक फरमाते ने ये इतना अमानतदार फरिश्ता है, ना अपनी तरफ कोई चीज़ दाखिल करता है ना निकालता है। बड़ा अमानतदार फरिश्ता है जिसके जरिए मैं कुरान उतारदा हाँ। और अल्लाह पाक फरमाते ने कुरान की शान ही नहीं है कि अल्लाह की तरफ नाज़िल कीते बगैर कोई आप ही बना लवे। कुरान की शान ही है कुरान मैं खुद नाज़िल करदा। और अल्लाह पाक फरमाते ने कुरान ऐसा सच्चा है अपने पहले किताबां की तस्दीक करता है, अपने तो पहलियां किताबां की तकजीब नहीं करता। वो बदबख्तो कुरान को जलाने वालों देखिए ना, तुसी हकीकत के अंदर इस कुरान दे गुस्ताख नहीं, तुसी जनाबे वाला जिस नबी दे पैरोकार हो सैयदना ईसा अलैहिस्सलातु वस्सलाम, सैयदना मूसा अलैहिस्सलातु वस्सलाम। ए यहूदियों ए ईसाइयों शर्म दा मुकाम ते तुहाडे वास्ते है। इस किताब को जलाने वालों, इस किताब को जनाबे वाला नजरे आतिश करने वालों सुनो तो सही ना, एक कुरान और किताब है जिस किताब के अंदर साडे नबी मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम का नाम सिर्फ 5 मरतबा इस्तेमाल होया है। और जनाब इस किताब के अंदर सैयदना मूसा सैयदना ईसा अलैहिस्सलातु वस्सलाम का नाम जनाब कई दर्जनों दफा इस्तेमाल होया है। और सैयदा मरियम का जिक्र इस किताब के अंदर 26 मरतबा आया है। साडे नबी दा तुसी थोड़ी गुस्ताखी की है, तुसी अपने नबी की ज्यादा गुस्ताखी करने वाले।
साडे नबी का नाम तो 5 मरतबा चलिया है, ईसाइयों तुहाडे नबी का नाम 25 बार चलिया है, और सैयदा बीबी मरियम का नाम 26 बार तुसी जलाया। बदबख्तो तुसी अपने मजहब के भी गुस्ताख हो, कले कुरान के गुस्ताख नहीं। एक आलमे दीन नूं जनाबे वाला लोगों ने, ईसाइयां ने, यहूदियां ने, दीगर मज़ाहिब बातिला दे लोगों ने एक आलमे दीन नूं अपने सामने बिठाया। बिठा के कहने लगे, यहूदी कहने लगे असी जन्नत के अंदर जावांगे, ईसाई कहने लगे असी जन्नत के अंदर जावांगे, और जनाबे वाला वो आलमे दीन कहने लगा अल्लाह दे बंदो जे तुसी जन्नत च गए तो असी जन्नत च जावांगे। वो कहते जे असी जन्नत च गए तो यहूदी कहते तुसी जन्नत च तुसी नहीं जन्नत च जा सकते। तो मुसलमान कहने लगा वो क्यों भाई, उन्हें कहा जी तुसी जन्नत च जा ही नहीं सकते। मुसलमान कहने लगा ए यहूदियों सुन लो, अगर तुसी जन्नत च गए तो मूसा साडा नबी है, असी हजरत मूसा दे नाल जन्नत के अंदर चले जावांगे। हाँ असी इस बात का जनाब इनकार नहीं करते, असी इकरार करते हैं सैयदना मूसा अलैहिस्सलाम साडे ईमान का हिस्सा, और कुरान के अंदर उन्हां दा अल्लाह ने बाबरकत तज़किरा फरमाया है। ईसाइयों तुसी बोलो, ईसाई कहते जे असी जन्नत च गए, मुसलमानों तुसी नहीं जाओगे। मुसलमान आलमे दीन कहने लगे अल्लाह दे बंदो याद रखना ईसा अलैहिस्सलाम साडे नबी ने, अगर तुसी जन्नत च गए ते असी जावांगे। बात हुण इत्थे आके मुकनी है, साडे नबी जनाबे मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने दसो उन्हां नूं मनदे हो कि नहीं मनदे? कहंदे असी उन्हां नूं नहीं मनदे। मुसलमान आलमे दीन कहने लगा अगर नहीं मनदे हो ते असी ईसा दे नाल जन्नत दे अंदर, असी मूसा दे नाल जन्नत दे अंदर जावांगे। अगर साडे नबी जन्नत दे अंदर जाणगे तुसी इनकार करोगे, तुसी कदे भी नहीं जा सकोगे। असी जावांगे हर नबी दे नाल। अगर गए यहूदी सैयदना मूसा अलैहिस्सलाम दे नाल ते असी भी हजरत मूसा नूं मनने वाले, अगर ईसाई गए सैयदना ईसा अलैहिस्सलाम दे नाल ते असी मनदे आ इस सैयदना ईसा अलैहिस्सलाम नूं। और अगर मुसलमान जन्नत दे अंदर जाएगा तो मुसलमान मनदा है मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम तो पहले आदम अलैहिस्सलाम तक सारे अंबिया नूं हक सच पर हक तस्लीम करदा है। और अगर तुसी गए ते असी जावांगे, ते जे असी गए ते तुसी नहीं जाना, क्योंकि एक नबी का इनकार सारी नबूवत और रिसालत का, अल्लाह दी आसमानी किताबां का इनकार है। आइए अल्लाह तबारक व तआला फरमाने ने है पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम व इन अहदुम मिनल मुशरिकीन इस्तजारक फअजिरहु हत्ता यस्मा कलाम अल्लाह। अल्लाह पाक ने कुरान पाक को अपना कलाम किया है, अपनी बातें करार दिता है। अल्लाह पाक फरमाते ने पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम अगर कोई मुशरिक तुहाडे कोल कैदी बन के आ जाए ते ओनू कैदी नूं अपने तो इन्ना दूर नहीं करना कि उन्होंने कुरान ही ना सुनने नूं मिले, बल्कि अपने करीब बांधना है ताकि उन्होंने कुरान सुनता रहे। हज़रत समामा रज़ी अल्लाह तआला जो बांध के इन्हों जनाब वाला मस्जिद नबी के अंदर ले आया गया, तो ये हज़रत समामा रज़ी अल्लाह तआला नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम जो बात करते, हाँ भी समामा की हाल है, ठीक है मैं तुहानूं कहने क्या मेरा हाल पूछो। अग्यों जनाब एक कैदी है, एक अखां विखांदा है, और एक कैदी है, एक रोटी ज़्यादा खाता है। सहाबा कहते रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम इन्हूं खाना देंदे, जो आका करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम मस्जिद में दाखिल होंदे, नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम को घूर के देखदा, आप सल्लल्लाहु अलैहि वसल्लम के मुतालिक नाउज़ुबिल्लाह नज़ीबा बातां करदा, गुस्ताखाना अल्फाज इस्तेमाल करदा। आप सल्लल्लाहु अलैहि वसल्लम मुस्कुरा के गुजर जाते, मुसल्ले के ऊपर आते, जमात करवाते, वापस चले जाते। आका करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने 3 दिन इन्हों रखा है मस्जिद नबी के अंदर बांध के, और जो रखा है तो 3 दिनों तो बाद नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने इरशाद फरमाया समामा तेरा की ख्याल है, अगर तेनों असीं फलां फलां, यानी कि जिस तरह बंदा कैदी को सवाल करता अगर तेनों सजा दईए तो तेरा की ख्याल है। कहने लगा अगर सजा दोगे तो मेरा की बिगाड़ लेना है, मैं तो कल्ला वा, लेकिन मेरे कबीले वाले तो नहीं छड्डना। नबी अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने इरशाद फरमाया जा समामा असीं तेनों आज़ाद कीता है। हज़रत समामा रज़ी अल्लाह तआला अन्हु जो आज़ाद कीता है, ये मदीने की बस्ती तो बाहर गए, जो बाहर गए ना, बाहर जाके इन्होंने सोचा यार कैसा बंदा है, एक तो मैं कैद के अंदर हाँ और सिपा सलार और मदीने के ऊपर हुक्मरानी है, लेकिन मेरी एक भी गर्म बात का एक भी गर्म जवाब नहीं दिता, सारिया बातों का जवाब बड़े धीमे लहजे के अंदर दिता है। हज़रत समामा रज़ी अल्लाह तआला जो वापस आए ना, कहने लगे अच्छा तुसीं मैनूं क्या कुछ क्यों नहीं, क्योंकि मैं तुहानूं इन्ना तंग कीता है, मैं तुहाडे नाल लड़न वास्ते आया, मैं कैदी बन के आया, लेकिन इन्नी माफ़ी दी क्यों है? रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने इरशाद फरमाया अल्लाह ने मैनूं नरमी तकसीम करने वास्ते भेजा है।
اللہ تبارک و تعالیٰ نے مینوں نرم دل بنا کے بھیجا ہے، اللہ نے مینوں معاف کرنے والا بنا کے بھیجا ہے، جا میں تینوں معاف کیتا ہے۔ کہنے لگے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم جدوں تسی قید کیتا ادوں میں قیدی سی۔ اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم حقیقت دے اندر جدوں تسی مینوں آزاد کیتا میں تہاڈا قید ہو کے رہ گیا۔ اور جدوں حضرت ثمامہ کافر سی تو کنیاں روٹیاں کھاندے سی؟ سات روٹیاں روز دیاں کھاندے۔ جدوں مسلمان ہوئے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اگلے دن فرمایا ثمامہ مہمان اپنے کولے یہ واسطے روٹی لے کے آؤ، کھانا لے کے آؤ۔ حضرت ثمامہ رضی اللہ تعالیٰ واسطے اگلے دن روٹی لے کے آئے تو صرف 1.5 روٹی کھا ہوئی۔ نبی علیہ السلام نے فرمایا ثمامہ اور کھا۔ کہنے لگے اللہ کے رسول صلی اللہ علیہ وسلم میں رج گیا۔ آپ نے فرمایا کافر 7 آنتڑاں دے اندر کھاندا ہے اور مسلمان ایک آنتڑی دے اندر کھانا کھاندا ہے۔ اور جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم کو اللہ فرما رہے ہیں قرآن کلام الہی ہے، قرآن سنو گے لوگاں دے اندر خیر بڑھ جائے گی۔ اور قرآن مجید اللہ تبارک و تعالی دی نعمت ہے، وَاذْكُرُوا نِعْمَةَ اللَّهِ عَلَيْكُمْ وَمَا أَنزَلَ عَلَيْكُمْ مِنَ الْكِتَابِ وَالْحِكْمَةِ يَعِظُكُمْ بِهِ۔ اللہ پاک فرماتے ہیں اللہ دی طرف جو اللہ پاک نے انعام نازل کیتا ہے، اللہ تبارک و تعالی فرماتے ہیں وہ کہہ گئے انہوں یاد رکھو، وَاذْكُرُوا نِعْمَةَ اللَّهِ عَلَيْكُمْ، قرآن اللہ پاک دی نعمت ہے۔ اور اللہ تبارک و تعالی نے قرآن مجید نو اللہ پاک نے بابرکت بنایا ہے۔ وَهَذَا كِتَابٌ مُبَارَكٌ فَاتَّبِعُوهُ وَاتَّقُوا لَعَلَّكُمْ تُرْحَمُونَ۔ یہ ایک ایسی کتاب ہے جو بابرکت ہے جن اللہ پاک نے تہاڈی طرف نازل کیتا ہے۔ اور اللہ تبارک و تعالی نے قرآن پاک کو نور قرار دیتا ہے۔ یا ایھا الناس قد جاءکم برہان من ربکم وانزلنا الیکم نورا مبینا۔ اللہ پاک فرماندے نے اے لوگوں تہاڈے کولے رب دی طرف قرآن آ گیا ہے اور اسی تہاڈی طرف اس قرآن کو نور بنا کے بھیجا ہے۔ پھر اللہ تبارک و تعالی نے قرآن پاک نو کسی بھی تبدیلی تو پاک قرآن کتاب قرار دیتا ہے۔ انا نحن نزلنا الذکر و انا لہ لحافظون۔ پھر اللہ تبارک و تعالی نے قرآن پاک دے متعلق فرمایا قرآن دے اندر ٹیڑھا پن تے ہے ہی نہیں، قرآن دے اندر تے کجی ہے ہی نہیں، قرآن دے اندر تے دوگلا پن ہے ہی نہیں، قرآن دو باتاں نہیں کردا، قرآن سیدھیاں باتاں کردا ہے۔ اللہ پاک فرماتے نے لا یاتیہ الباطل من بین یدیہ ولا من خلفہ۔ اللہ پاک فرماتے نے نہ ادھر پیچھوں باطل آندا ہے نہ کیوں باطل آندا ہے، یہ تے سیدھی کتاب ہے۔ پھر اللہ تبارک و تعالی نے اس کتاب کو جدوں اتارے یہ تو پہلا اللہ تبارک و تعالی جدوں اپنے احکامات نازل فرماتے نا زمین دے اوپر تورات آئی، زبور آئی، انجیل آئی، تو جناب جدوں اللہ پاک آسمان دے اوپر اعلان فرماندے فلاں حکم میرا زمین تے اتار دیو، فلاں حکم اتار دیو۔ آقا کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا جدو اللہ تبارک و تعالی قرآن نو نازل یعنی یہ تو پہلا کتاباں نازل فرماندے تو اللہ تبارک و تعالی دیاں کچھ باتاں نو شیاطین آسمان دے قریب جا کے سن لیندے، آسمان دے قریب وہ باتاں نو چوری کر دے اور چوری کر کے باتاں نو زمین دی طرف منتقل کر دے اور شیاطین چڑھدے آسمان تک چلے جاندے۔ اور نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے شاہ فرمایا اتھوں ایک لفظ سنتا نا جڑا شیطان وہ دوسرے نو 2 دسدا، تیسرے نو 3 دسدا، اسی طرح زمین تک انہاں دی یہی روٹین اور زمین تے ایک لفظ سنے لیکن آندیاں وہ پوری کتاب بنا کے رکھ دیندے۔ لیکن جدو قرآن پاک کو اللہ تبارک و تعالی نے نازل کرنے دا ارادہ فرمایا تو اللہ تبارک و تعالی نے قرآن پاک کو نازل کرنے واسطے آسماناں دیاں سیکورٹیاں نو مضبوط کر دیتا۔ اور تسی دیکھیا ہونا ہے کہ جدو جناب اسی رات نو اپنی چارپائی تے گرمیاں نو لیٹنے ہیں تو اسی کہنے وہ تارا ٹوٹ کے ادھر ہو گیا ہے، وہ ستارہ ٹوٹا ہے، حالانکہ وہ ستارہ نہیں ٹوٹتا، وہ حقیقت دے اندر شہاب ثاقب ہوندا ہے جو اللہ تبارک و تعالی نے آسمان دے برجاں دے اوپر فرشتیاں نو بٹھایا ہوا ہے کہ شیاطین جدوں اوپر چڑھنا شروع کرنا ہے تے تسی انہاں نو اوتھوں اگ دے نال مارنا ہے۔ اور اللہ پاک فرماندے نے والصافات صفا والزاجرات زجرا والتالیات ذکرا ان الہکم لواحد رب السماوات والارض وما بینہما ورب المشارق انا زینا السماء الدنیا بزینۃ الکواکب وحفظا من كل شيطان
الشيطان المارد لا يسمعون إلا الملأ الأعلى ويقذفون من كل جانب دحورا ولهم عذاب واصب إلا من خطف الخطفة فاتبعه شهاب ثاقب. اللہ پاک فرماتے ہیں جدو رب رحمان سیدنا جبرائیل امین دے نال بات کردا ہے تے اے سننے واسطے اوپر چڑھ دے نے. اللہ پاک فرماندے نے جدو اوپر چڑھ دے نے تے میں آسمان دے اوپر زینت دے نال اللہ تبارک و تعالی فرماندے نے فرشتیاں دی بھی ڈیوٹیاں لگا دیتیاں. ہن او کتاب نازل ہونی ہے جے دے اندر کوئی شک نہیں ہے, کوئی شبہ نہیں ہے, ایک بھی لفظ کسی مخلوق دا اندر نہیں داخل ہونا, ایک بھی لفظ دے اندروں نکالیا نہیں جا سکنا. اینو تا قیامت میں محفوظ کرنا ہے, ایدی حفاظت میں آپ کرنی. اللہ پاک فرماندے انا نحن نزلنا الذکر و انا لہ لحافظون. یہ ایسی کتاب ہے, ایسا ذکر اسی نازل فرمایا ہے, اسی آپ حفاظت کرنی ہے. نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے شاہ فرمایا جدو اوپر چڑھنا شروع ہوندے نے اللہ تبارک و تعالیٰ نے قانون بنا دیتا ہے. ہن قرآن نازل ہونا ہے, ہن قرآن دے اندر کوئی تبدیلی نہیں ہو سکتی, قرآن دے اندر کوئی اپنی طرف وہ چیز داخل نہیں کر سکتا, نہ کوئی نکال سکتا ہے. اینو بڑی امانت داری دے نال اللہ دے پیغام نو اللہ دے بندیاں تک پہنچایا جائے گا اور قیامت تک دی حفاظت میں خود کراں گا. آقا کریم نے فرمایا جدو یہ شیاطین قرآن دی وحی نو سننے واسطے اوپر جانے دی کوشش کر دے تو پھر اللہ رب العالمین انہاں دے اوپر شہاب ثاقب پیچھے دے جے دے نال اے جل کے راک ہو جاندے. اور تسی جو رات نو دیکھدے ہو نا کہندے ہو جناب فلاں تارا ٹوٹے ادھر نو ٹوٹ گیا, حقیقت دے اندر تارے نہیں, شیاطین دے اوپر یہ وار کیتے جاندے نے جو آسمان دی طرف چڑھ دے نے باتاں سننے واسطے. اور جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا اللہ تبارک و تعالی اس کتاب کے ذریعے بہت ساری قوموں کو عزت دے گا, بہت ساری قوموں کو ذلیل تے رسوا کر دے گا. اللہ تبارک و تعالی اس کتاب کے ذریعے احترام دے وجہ تو اللہ تبارک و تعالی اس قرآن کو احترام دینے دی وجہ تو, عمل دی وجہ تو, یاد کرنے دی وجہ تو بہت ساری قوموں کو عزت دے گا, بہت ساری قوموں کو ذلت دے اندر دھکیل دے گا. اور جناب تسی پہلے بھی سنیا ہوئے گا کہ ہندوستان دے اندر جڑا انگریز دوڑے ہے ایک نبی نے حافظ قرآن دی وجہ تو دوڑے, ایک نبی نے حافظ قرآن دیکھ کے گیا. اور جناب انگریز نو کیڑی ضرورت سی اے خطہ چھوڑنے دی, اے سونا اگلنے والی زمین اور جناب داتا دے نال جناب اے ہر طرف مالا مال زمینہ چھوڑنے دی انہوں کی ضرورت سی. وہ گیا ہے دے ایک حافظ قرآن نو دیکھ کے گیا, انہوں نے قرآن مٹایا, ہر کوشش کی تھی کسی طرح قرآن نو ختم کیتا جائے, مٹایا جائے, قرآن دی تعلیم نو روکیا جائے. اور انہوں نے قرآن دے قاریاں نو پکڑ پکڑ کے قتل کرنا شروع کر دیتا. اور جناب مسجداں دے اندر لوگاں دے گھراں دے اندر قرآن صحیفیاں دے اندر نکال کے جلانے شروع کر دیتے. جلاندے کرسا بیت گیا تو انگریز دے چیلے گلیاں دے اندر پھر دے کہ تو قرآن پڑھنے دی آواز آئے تو اسی ان لوگاں کو نشانہ بنائیے. جناب پھر ہویا یہ ہے کہ کئی سال گزرے تو انگریز دے چیلے گلیاں دے اندر گزرے نے اور دیکھا کہ کوئی قرآن دی تلاوت کرتا پیا ہے. جدو قرآن دی تلاوت انہوں نے سنیا نا تو وہ جناب مسجد کے اندر داخل ہو گئے. مسجد کے اندر داخل ہو کے انہوں نے ادھر دے کے ہاتھ پیر کیتے کہ جناب وہ کہتے ادھر ساڈے ہل دیکھو, کہتا مینوں دسے گا تے میں تمہیں دیکھاں گا نا. کہنے لگے تسی نبی نے؟ انہوں نے کہا ہاں جی میں نبی ہاں. اے قرآن کتوں یاد کیتا ہے؟ انہوں نے کہا میں اپنی ماں دے کولوں یاد کیتا. کیا تیری ماں حافظ ہے؟ انہوں نے کہا حافظ ہے. انہوں پکڑ کے انگریز جنرل دے سامنے پیش کیتا ہے. انگریز جنرل جدوں اس کو دیکھا ہے نا تو کہنے لگا اے نبی ہے, اکھاں دے کولے نہیں لیکن اس کے باوجود قرآن دے سینے دے اندر محفوظ ہے. اسی قرآن والیاں دے نال کنی دیر تک لڑاں گے, کنی دیر تک وقت ضائع کریں گے. تو انگریز نے اسی دن اپنا بوریا بستر گول کرنا شروع کر دیتا اور اسی وجہ تو بر صغیر کے اندروں نکل کے گیا ایک نبی نے حافظ قرآن کی وجہ تو. آئیے اللہ تبارک و تعالیٰ فرماندے نے قل إن اجتمعت الإنس والجن على أن يأتوا بمثل هذا القرآن لا يأتون بمثله ولو كان بعضهم لبعض ظهيرا. اللہ پاک فرماندے نے تسی کہندے ہو نا کہ قرآن بنا کے اپنے کولوں سناندے نے. اللہ پاک فرماندے نے قل إن اجتمعت الإنس والجن على أن يأتوا بمثل هذا القرآن لا يأتون بمثله ولو كان بعضهم لبعض ظهيرا. اللہ پاک فرماندے نے سارے جن مل جان, سارے انسان مل جان تے ایک قرآن کیا ایک آیت نہیں بنا کے میرے سامنے پیش نہیں کر سکتے.
اور اللہ تبارک و تعالیٰ نے اچھا اللہ تبارک و تعالیٰ نے یہ ایتھے پورے قرآن کا چیلنج کیتا ہے. پھر اللہ تبارک و تعالیٰ نے فَأْتُوا بِعَشْرِ سُوَرٍ مِثْلِهِ. اللہ پاک فرماتے ہیں ایدہ کرو 7 سورتیں بنا کے لے آؤ 7 آیتیں بنا کے لے آؤ. پھر اللہ تبارک و تعالیٰ فرماتے ہیں کہ ہور نہیں ہو سکتا تے ایک آیت ہی بنا کے دکھا دیو. لیکن یہ بھی قدرت دنیا دے اندر کوئی نہیں رکھتا. اور اسی وجہ تو ایک انقلابی کتاب آئے روز آئے دن ایک کتاب دی گستاخی کرنے دی کوشش کیتی جاندی اور جناب اپنے ہتھانوں گندا کیتا جاندا ہے. نبی مکرم صلی اللہ علیہ وسلم دی گستاخی کیتی جاندی. اور جدوں کوئی جناب والا کسی دے نال مقابلہ نہ کر سکے پھر وہ کی کرتا ہے وہ تے تھوکدا ہے اور جناب وہ دی دندیاں پھڑدا ہے کہ میں ہن ایں دے نال ہتھی تا نہیں نپٹ سکیا چلو میں ایدا اپنی جان چھڑاواں. حقیقت دے اندر جان چھڑانے دی اسلام تو مسلماناں تو اسلام اور قرآن دی دعوت تو جان چھڑانے دی کوشش ہے. اور جناب میں کہنا اللہ تبارک و تعالیٰ نے اس کتاب نو بھی اونچا کیتا ہے اور نبی مکرم صلی اللہ علیہ وسلم نو بھی اللہ تبارک و تعالیٰ نے اونچا کیتا ہے. یا ایھا الناس یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا. اللہ پاک نے میرے نبی نو سورج کہا چاند کہا. ہن بھی جو سورج طرف منہ کر کے تھوکے گا منہ پلٹ کے وہ تھوک دے منہ دے اوپر ہی آئے گا. اور حقیقت دے اندر وہ چاند دا سورج دا کوئی نقصان نہیں کر سکتا. لیکن اللہ تبارک و تعالیٰ دی لعنت ہے ان لوگوں دے اوپر. اللہ دا غضب ہے اللہ دا غضب برسے ان لوگوں دے اوپر جنہوں نے کتاب مبین قرآن مجید دی گستاخی کیتی ہے توہین کیتی ہے. تو آئیے جناب مسلمان حکمران کوئی انجدے تے نہیں سی. جناب معتصم باللہ جڑا خلیفہ گزرے ہے اور جناب اپنے دور دے اندر انہوں دسیا گیا خلیفہ معتصم باللہ تو ایک مجبور عورت نے پکارے ہے تو خلیفہ معتصم باللہ اپنے ہاتھ دے اندر شربت لے کے بیٹھا ہے اور شربت انہیں اپنے غلام نے پکڑایا. کہنے لگا ادو تک میں ٹھنڈا پانی نہیں پیواں گا جدو تک میں بدلہ لے کے اس عورت کو آزاد نہیں کرواواں گا. اور جناب خلیفہ معتصم باللہ اسی وقت اٹھیا اور 4000 ابلغ گھوڑے تیز ترین گھوڑیاں نو تیار کیتا ہے اور اس عورت نو آزاد کروایا. صلاح الدین ایوبی رحمت اللہ علیہ جو حج دی تیاری دے اندر مصروف نے تو پیچھوں کسی نے آواز دیتی کہنے لگے خلیفہ تسی حج دے اوپر جا رہے ہو. جناب صلاح الدین ایوبی رحمت اللہ علیہ کہنے لگے ہاں حج دا ارادہ ہے. پیچھوں کسی نے کہا تسی حج دے اوپر جا رہے ہو اور قبلہ اول مسلمانوں دا بیت المقدس یہودیاں دے قبضے دے اندر ہے. کیسا حج ہے. ایک جناب کعبے دا تسی طواف کرنے لگو گے اور ایک کعبہ یہودیاں دے قبضے دے اندر ہے. اور جناب صلاح الدین ایوبی رحمت اللہ علیہ کہنے لگے میں ادو تک نرم بستر دے اوپر نہیں سوواں گا ادو تک میں چرپائی دے اوپر نہیں لیٹاں گا جدوں تک میں بیت المقدس نو آزاد نہیں کروا لواں گا. اور جناب ساڈے حکمران نے کوئی ننگے پیر چل کے ڈرامے بازی کردا ہے. کوئی کہندا ہے میرے واسطے کعبۃ اللہ دا دروازہ کھولیا گیا ہے. کوئی کہندا ہے جناب مطاف دے اندر بیٹھ کے میں عبادت کیتی. کوئی کہندا ہے حجر اسود نو مینوں ادا گھنٹہ چمنے واسطے ٹائم دیتا گیا. سیکیورٹی جناب پیچھے لوگوں نو ہٹا دی رہی. میں ادا گھنٹہ جناب بیت اللہ شریف دے اندر فلاں مقام دے اوپر کھڑا ہو کے جناب رج رج کے عبادت کیتی ہے. کوئی کہندا ہے مسجد نبوی دا دروازہ کھولیا گیا میرے واسطے میں رج کے روزہ رسول دی زیارت کر کے آیا. بند کرو ڈرامے بازی ساری. اور جناب دیکھیے سید صلاح الدین ایوبی رحمت اللہ علیہ کہنے لگے کیسا حج ہے اگر بیت اللہ شریف جناب والا مسلمانہ دے قبضے دے اندر ہے اور بیت المقدس یہودیاں دے قبضے دے اندر ہے. نہیں سوواں گا ادھر تک نہیں آرام کراں گا نہیں ٹھنڈے پانیاں نو جناب اپنے حلق کو نیچے اتاروں گا جدو تک میں بیت المقدس نو آزاد نہ کرا دیا. کہنے لگے ایسا حج حکمران وقت دے واسطے فقط ڈرامے بازی ہے. یہ ڈرامے بازی ہے. یہ بدبخت لوگ یہ شیطان لوگ کبھی جناب پیدل چلتے ہیں مدینے دے اندر تصویراں ویڈیوز اور گندے جناب گندے دماغ دے عقل دے مارے ہوئے لوگ جڑے شیئر کرتے ہیں کہتے ہیں ننگے پہری جا رہے ہیں کہتے ہیں نواز شریف دے واسطے بیت اللہ شریف کا دروازہ کھولیا گیا. وہ بدبختو کیسی حکمرانی ہے کیسا غوری مزاج ہے کیسے جناب صلاح الدین کسی ٹینک بنا کے بیٹھے ہو. اگر انہوں نے اسلام مسلمان اور کعبۃ اللہ اور جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی حرمت دے واسطے کام نہیں آ سکتے. کاہے دے یہ تصویراں یہ جناب والا سال بعد ایک نمائش دکھائی جاندی ہے مسلمانوں جناب
शक्कर पड़ियां दे अंदर है, ये उत्थे है उत्थे है। ये जनाब 6 सितंबर है, एक ड्रामेबाजी की हद तक असीं रखते हैं। देखिए ना अपने हुक्मरानां नूं, और शहाबुद्दीन गौरी नूं देखिए। शहाबुद्दीन गौरी जनाब जदों उन्हां नूं पृथ्वियां ने शिकस्त दित्ती तो शहाबुद्दीन गौरी कहने लगा मैं अपनी बीवी के तक करीब नहीं जावांगा, ठंडा पानी अपने बिस्तर के ऊपर जनाब नरम बिस्तर के ऊपर मैं आराम नहीं करांगा, जदों तक मैं इन्हां कोलों बदला ना ले लवां उदों तक मैं सुख दा सांस नहीं लवांगा। 1 साल तो बाद शहाबे गौरी मज़हल बना के हैं भी बैठे, असी गौरी मज़हल बनाया, कादा तुसी गौरी मज़हल बनाया? जनाब इस्लाम के ऊपर आए दिन हमले, और जनाब साडी इबादत गावां महफूज नहीं, कुरान महफूज नहीं, साडे नबी की इज्जत महफूज नहीं। क्या जनाब तुसी नंगे पैरी काबे दा तवाफ करदे हो, मस्जिद नबी दे अंदर जांदे हो, और जनाब बैतुल्लाह दे दरवाजे खोल खोल के अपनी वीडियोस लोगां दे असी बड़े चंगे हैं। पढ़ो सलाहुद्दीन अय्यूबी दी तारीख नूं, जो बूढ़ा हो के अपने घर दे अंदर लौटिया, और जनाब उन्होंने बैतुल मक़दस नूं आजाद करवाया। कहते मेरे ऊपर हज फर्ज ही नहीं है कि बैतुल मक़दस आजाद नहीं। साडी हालत नवे नवे काम, ड्रामेबाजी और जनाब फजूलियात के अंदर याद रखना। ऐसे मौके के ऊपर हुक्मराने वक़्त दा ना उमरा है ना हज है जिसके अंदर इस्लाम की इज्जत महफूज नहीं है। मोहम्मद बिन कासम आया ना, अल्लाह अकबर, हज्जाज बिन यूसुफ ने भेजा ना सिंध के अंदर, सिंध बाबुल इस्लाम क्यों बने हैं? मोहम्मद बिन कासम और जनाब हज्जाज बिन यूसुफ की वजह तो बने हैं। एक औरत ने आवाज दी तो की उन्होंने जवाब दिया, वो कहने लगे ए आराम, ए जिंदगी, ए खलीफा कहलवाना, मुसलमानों का हुक्मरान कह, मैनू क्या हक है? कोई हक नहीं अगर इस्लाम महफूज नहीं। उथों एक औरत, एक लड़की की इज्जत बचाने वास्ते हजारों मील आए कि नहीं? सिंध के अंदर आए। कितों चले? इराक तो चले, सिंध के अंदर पहुंचे एक मुसलमान। और साडे की है अपनी बेटियां, और अमेरिकी एवं नहीं कहते, कहते $10 पाकिस्तानियों को दिखाओ, अपनी मां भी भेज देते हैं। इन्हां दे कोले कुरान और नबी की इज्जत क्या है? अल्लाह अकबर। आइए भाइयों, कुरान मजीद के वास्ते असी खुद किरदार अदा करिए, कुरान मजीद को समझिए, कुरान मजीद के करीब आइए। मुसलमान कुरान दे नेड़े आओ, कुरान दे नाल आया बहारा। मुसलमान कुरान दे नेड़े आओ, कुरान दे नाल आया बहारा। मैं कुरान दे हर सिपारे तो सदके होया जिस ते नाजिल, ओ प्यारे तो सदके प्यामे खुदा नूं जिन्ना सीने लाया, उन्हां लई रहमतां हजारा हजारा। पैगामे खुदा नूं जिन्ना सीने लाया, उन्हां ते रब ने कीतियां बहारा। मुसलमान नूं कुरान दे नेड़े आओ, कुरान दे नाल आया बहारा। साडे लई कुरान मुर्दियां ते पढ़ने लई रह गया, फातिहा खानियां लई रह गया। जनाब साडे अंदर कुरान जनाब मुर्दियां दियां राहदारियां लई रह गया। साडे विच कुरान रह कादे लई गया? धीआं नूं मुक्तसद करना है। 3 दिन कंजरखाना करके, पहले की हुंदा सी कंजरियां बाहरों आउंदियां सी, जनाब कंजरियां बाहरों आउंदियां सी, घर दीयां बीबियां रोटी पकाउंदियां सी। हुण मुनचन वालियां घरां दे अंदर ने ते रोटियां पकाउण वाले बाहरों तंदूर रखिया ते लद लद के साडे घरां दे अंदर आंदे ने। यह है अलमिया साडा। एवें नहीं छितर पै रहे, एवें नहीं जलील हो रहे। जदों दिल करदा है साडे नबी दी गुस्ताखी हुंदी है, जदों दिल करदा है जनाब उन्हां दा साडी किताब कुरान मजीद को जला के राख करदे ने, और वीडियोस बना के सानू दिखाते ने कि देखो तुहाडे अंदर है गैरत। अगले दिन तुसीं ठूठा पढ़ के साडे कोले मंगण आना है ना, करज साडे कोले लैण आना है ना। अगले दिन ठूठा पकड़ जनाब शहबाज शरीफ पहुंचेगा ना साडे कोले, फ्रांस ने छितर नहीं मारिया मुंह के ऊपर, उन्हें कहा असीं इन्नी तुहानूं मदद दिंदे आ। 2 साल तक मुसलसल
کیمرے دیکھ کے بیٹھ کے ساڑھے نبی دی توہین کی تھی، گستاخی کی تھی، اسے فرانس نے کنیاں تحریکاں چلیاں اور جناب قرآن میں جلایا گیا اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دی توہین کی تھی کہ انہیں ہی ہونے کیا ہے نا اسی تو امداد دینی ہے تے اسی کی کیا اسی نہیں لینی، انہوں نے کہا اسی مجبوری بڑے ہیں، اپنے نبی دی عزت دا سودا کرنے والے ہیں اسی، آئیے قرآن دے قریب آ جائیے، ساڑھے تے ایک فیشن ہی بن گیا ہے۔ اللہ اکبر، قرآن دے قریب آئیے، قرآن دے نزدیک آئیے۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ 22 لاکھ مربع میل دے حکمران نے اور رو پیا کر دے، صحابہ پوچھ دے عمر کیوں رو رہے ہو؟ تو اے حدیث تلاوت کر دے، ان اللہ یرفع بہذا الکتاب اقواما ویضع بہا آخرین، کہندے عمر وہ ہے جڑا اینی کو بک دے اوپر سارا دن تپے اونٹ چرایا کردا، اینی کھجوراں شام نوں مل جاندیاں۔ اج عمر وہ ہے جو 22 لاکھ مربع میل دے انسانوں اپنے سامنے اگے لگا کے پھر رہے ہیں۔ وجہ ہے ان اللہ یرفع، کہندے نے میں رسول اللہ صلی اللہ علیہ وسلم کی زبان مبارک سے سنیا، آپ نے فرمایا اللہ پاک اس کتاب نو سینے نال لانے دی وجہ تو بہت ساری قوماں نو بلندی عطا کردا ہے، اینو پسے پشت ڈالنے دی وجہ تو صرف فوتگیاں دے اوپر، صرف جناب والا راہداریاں واسطے کل شریف تے بیٹیاں دی رخصتی دے وقت سر تے رکھنے دے اندر انہاں نے قرآن جنہاں نے پیچھے رکھا ہے ایتھے تک قرآن کو عزت دیتی ہے۔ وَيَزْعُ بِهَا آخَرِينَ، اللہ فرماندے اسی پھر انہوں ذلیل کر دینے ہیں، رسوا کر دینے ہیں، اور انہوں نے کم بھی یہ ہوندہ ہے بغیرت بن کے ساری دنیا دے کولوں مانگ دے پھرو۔ آؤ قرآن دے قریب آؤ، رب دی قسم ہے، رب دی عزت دی قسم ہے، جو شخص قرآن دے قریب آ جائے گا اللہ تبارک و تعالیٰ انہوں ذلیل نہیں ہونے دے گا، اگر جو اس پوری کائنات دے اندر اکیلا فرد کیوں نہ ہوئے اللہ انہوں عزت عطا فرمائے گا۔ عزت دیتی نا نبی نے حافظ قرآن نو ہندوستان دے اندر انگریز نسیا ہے نا، سن 47 تو پہلے انگریز نسیا ہے، نبی نے حافظ قرآن دی وجہ تو انہوں نے کہا ہے قرآن اس دے سینے دے اکھا تو نبی نے لیکن ایدہ سینہ اتنا منور ہے، ایدے سینے دے اندر اتنی بنائی ہے کہ پورا قرآن انہیں دے اندر محفوظ کیتا ہے، پوری قوم دے نال سی کدا مقابل وہ کلا ہی سی جنہیں جناب انگریز نو تو نکلنے تے مجبور کر دیتا بھائیو کلے ہی ہو لیکن قرآن آلے ہو، انشاءاللہ اللہ تو ہم نیچے نہیں ہون دے گا، اللہ بلندی عطا کرے گا۔ اگر قرآن نہیں ہے اڑتے پھرو جہازاں دے اندر لئی پھرو ترقیاں تے ڈگریاں تے بڑے بڑے جناب ہسپتال تے بڑے کالج تے یونیورسٹیاں سارا کھیت سوائے جتیاں نے، اندے تو علاوہ کچھ نہیں۔ اللہ پاک عمل دی توفیق عطا فرمائے۔ ھذا ما کان عندی واللہ تعالی اعلم بالصواب، ان اريد الا الاصلاح وما توفیقی الا باللہ، وآخر دعوانا ان الحمد